پنجابی وسیب، اک نویں براڈ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنا کہ تسی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ جناب، اک نویں براڈ دے نال تے نویاں گلاں باتاں دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ جیہڑے پاکستان دی سرزمین تے تشریف فرما ہو رہے نیں، انہاں ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے اتھوں جا رہے نیں، انہاں نوں کہواں گے جناب خدا حافظ۔ اور جتنے کہ لوگ مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، میرے نال پیار کردے نیں، اللہ پاک ساریاں نوں دارین دیاں خوشیاں عطا فرماوے، سدا سلامت رہن، ہمیشہ ہسدے رہن، وسدے رہن، دسدے رہن، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ اج میرے کول کافی سارے سوال وی نیں، کافی ساریاں گلاں باتاں نیں، اور میرے نال تسی رہنا، انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آئے گا انشاءاللہ تعالیٰ۔ جناب، حمد باری تعالیٰ توں میں اپنی حاضری دا آغاز کر رہیا ہاں، تے تسی انشاءاللہ تعالیٰ اج دی اس براڈ نوں سن کے، اج دے اس پروگرام نوں سن کے بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے جناب، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اج کوئی تھوڑی جیہی روحانیت تے وی گل ہوئے گی، روحانیت کی ہوندی ہے اور روحانیت کس طریقے حاصل کیتی جا سکدی۔ اس توں علاوہ وی ساڈا اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اس تے وی جناب تہاڈی کافی ضرورت ہے دوستاں دی۔ اللہ پاک تہانوں سدا سلامت رکھے اور تسی ہمیشہ وسدے رہو۔ کہ رب دی ٹوہ تے نکلے لکھاں اتے لکھ لکھ بدل بھریوا، پادری ملاں راہب سادھو لا تھکے ہر ٹیوا، کسے نوں وی نصیب نہ ہویا اوہدے وصل دا میوا، پر ناصر شاہ رب اوہنوں ملیا جیں یار دی کیتی سیوا۔ ناصر شاہ رب اوہنوں ملیا جیں یار دی کیتی سیوا۔ اور رب رب کردے بڈھڑے ہو گئے ملاں پنڈت سارے، رب دا کھوج کھرا نہ لبھا سجدے کر کر ہارے۔ اوئے رب تاں تیرے اندر وسدا وچ قرآن اشارے، پر بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ جناب، روزانہ دی طرح اک واری فیر میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دا جناب ٹاپک جیہڑا ساڈا بڑا بہترین ٹاپک، سب توں پہلے جناب محمد فیض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ اور دوسرے نمبر تے جناب نانگی ٹی وی، گڈ ہو گیا تہاڈا، ویری گڈ ہو گیا۔ اور نانگی ٹی وی تیرا کام انشاءاللہ تعالیٰ کل صبح 8 وجے ہو جائے گا انشاءاللہ تعالیٰ، اللہ دی مہربانی دے نال، کیونکہ میرے کول نہیں جایا گیا، اس واسطے میں تہاڈا کم نہ کر سکیا۔ صبح 8 وجے انشاءاللہ تعالیٰ ضرور ہو جائے گا۔ میں وی ایہہ سوچ کے بیٹھ گیا کہ شام ہو گئی ہے اور شام نوں تہانوں ضرورت ہی نہیں نا، میں قسم دن نوں ہی ضرورت ہے اس کم دی۔ بہرحال تہاڈا کم ہو جائے گا انشاءاللہ تعالیٰ۔ اور جتنے کہ احباب مینوں سندے ہو، ویکھدے ہو، میرے نال جناب منسلک ہو، تسی میرے ولاگ ویکھدے ہو یا کہ آ کے براڈ تے ویکھدے ہو، جناب، اک گل میری ضرور یاد رکھ لینا، مخلص دوست زندگی وچ اک دفعہ تہاڈی زندگی چ آؤندا ہے، اگر اوہدے جناب دروازے بند کر دتے جاون دل والے، تے فیر صدیاں انتظار کرنا پوندا ہے۔ نانگی ٹی وی گڈ ہو گیا تہاڈا، ویری گڈ جناب۔ اج دا جیہڑا ساڈا ٹاپک ہے، اس تے اسی گل بات کردے ہاں۔ فرض کیتا اج دے دن تسی میرے استاد ہو، سارے تسی میرے استاد ہو، اور مینوں اک اچھی نصیحت کرنی ہے۔ اک کم توں مطلب مینوں روکنا ہے کہ ایہہ کم تسی نہیں کرنا، اور اک کم ایسا مینوں دسنا ہے کہ جیہڑا جناب مینوں کرنا چاہیدا ہے۔ ایہہ جناب تسی اج میرے استاد ہو، اج تسی میرے استاد ہو، اور تسی استاد ہون دا، میرے ٹیچر ہون دا حق ادا کرنا ہے۔ تسی اک ایسا مینوں کم دسنا ہے کہ جیہڑا میرے تے لاگو کر دینا ہے کہ توں لازمی کرنا ہے، اور اک ایسے کم توں منع کرنا ہے کہ جیہڑا میں لازمی منع ہو جاواں۔ ایہہ جناب ساڈا اج the topic, ضرور اس تے گل بات کرنا۔ مینوں ایسا کیہڑا کم ہے جیہڑا نہیں کرنا چاہیدا، اور ایسا کیہڑا کم ہے جیہڑا مینوں کرنا چاہیدا۔ جناب، اج دا ساڈا ایہہ ٹاپک ہے، اس تے اسی ٹاپک تے گل بات کرنی ہے۔ ضرور تسی لکھ کے سینڈ کرنا تاکہ میرے نالج وچ وی اضافہ ہووے، تہاڈے نالج وچ اضافہ ہووے۔ تے جناب، اج تسی میرے استاد ہو سارے، جتنے کہ براڈ تے تشریف لے کے آ گئے ہو۔ جناب، تسی سارے اج میرے استاد ہو اور تسی مینوں اک اک نصیحت کرنی ہے تے اک اک وصیت کرنی ہے۔ ایہہ جناب تسی ضرور مینوں لکھ کے سینڈ کرنی ہے تاکہ میرے نالج وچ اضافہ ہووے۔ باقی حضرت علی المرتضیٰ شیر خدا پاک فرمیندے نیں کہ جس بندے نے مینوں اک الفاظ سکھایا، جس بندے نے مینوں اک الفاظ دسیا، اوہ میرا استاد ہے۔ جنہے مینوں اک الفاظ سکھایا، اوہ میرا آقا ہے۔ اوہ چاہوے تے مینوں ویچ دیوے، چاہوے تے مینوں اپنے کول رکھ لوے، اوہ میرا آقا ہے۔ سرکار حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم نے ایہہ جناب ارشاد فرمایا۔ تے جناب تسی مینوں اک نصیحت کرنی، ایسی نصیحت کرنی ہے کہ جیہڑا مینوں کم نہیں کرنا چاہیدا، اور اک وصیت کرنی ہے کہ جیہڑا مینوں کم کرنا چاہیدا جناب۔ بالکل جناب، ایہہ تسی اج دا ساڈا ٹاپک ہے، اس تے ضرور گل بات کرنا تاکہ میرے نالج وچ وی اضافہ ہووے، تہاڈے نالج وچ وی اضافہ ہووے، اور اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ساڈے سوال و جواب دا سلسلہ وی شروع ہو جائے گا انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد۔ جیویں میرے دوست تشریف لے کے آؤندے نیں، جیہڑے مینوں روزانہ ویکھدے نیں، جس طریقے براڈ تے پہنچدے نیں، تے ساڈا سوال و جواب دا جیہڑا سلسلہ ہے، اوہ ان شاء اللہ تعالیٰ جاری و ساری ہو جائے گا۔ بے حد شکریہ۔ تسی میرے اج ٹیچر ہو، میرے اج تسی استاد ہو۔ اج تسی مینوں اک اک وصیت کرنی ہے، اک اک نصیحت کرنی ہے کہ مینوں ایسا کیہڑا کم ہے جیہڑا کرنا چاہیدا ہے اور ایسا کیہڑا کم ہے جیہڑا مینوں نہیں کرنا چاہیدا۔ ایہہ جناب تسی اک مینوں نصیحت کرنی ہے، اک مینوں وصیت کرنی ہے۔ ایہہ جناب اج دا ساڈا ایہہ ٹاپک ہے۔ تصور علی صاحب وی آ ویکھو میرے نال ہی بیٹھے نیں، آ ویکھو۔ السلام علیکم ناظرین۔ ادھر کرسی لے کے ادھر نیڑے ہویا، وچے اندر آسے چلو۔ اک جناب تسی سانوں نصیحت کرنی اج دی براڈ وچ، اک سانوں وصیت کرنی، سانوں کیہڑا ایسا کم ہے جیہڑا کرنا چاہیدا اور کیہڑا ایسا کم ہے جیہڑا نہیں کرنا چاہیدا۔ ساڈے کول اج کافی ساریاں پہیلیاں وی نیں، کافی سارے ساڈے کول سوال و جواب وی نیں، اوہ وی ان شاء اللہ تعالیٰ تہاڈے کول اسی بجھوانے نیں۔ لیکن اس توں پہلے میں چاہنا کہ تسی اک مینوں وصیت کرو اور اک نصیحت کرو۔ اوہ جناب ایسا کیہڑا پھل ہے جیہنوں سنگھیا نہیں کھادا جاندا؟ جناب، ایہہ ساڈا اج دا پہلا سوال ہے، اس تے ضرور گل بات کرنا۔ سر تے کگی چلو کم از کم پھیر لینے آں۔ ہاں جی؟ کیوں؟ اوہ جناب کیہڑا ایسا پھل ہے جیہنوں جناب سنگھیا نہیں جاندا، کھادا جاندا؟ جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ ایہہ ساڈا پہلا سوال ہے، ایہدے تے جناب ضرور گل بات کرنا۔ اور میں چاہنا کہ انٹرٹینمنٹ دا وی ساڈا بنیا رہوے ماحول، تسی بور وی نہ ہو جاؤ اور تسی انجوائے وی کر سکو پروگرام نوں۔ ایسا کیہڑا پھل ہے جیہنوں جناب سنگھیا نہیں، کھادا جاندا ہے؟ آج تو تصور بھی ہے، بالکل جی، تصور علی وی ساڈے میرے نال موجود نیں۔ ایہہ ویکھدے پئے ہو تسی، تصور علی کیمرے چ آ، ہتھ کھڑا کر۔ جی، تصور علی آکھدے پئے، تصور علی دے سوال دا جواب آ گیا ہے۔ محمد فیاض عطاری صاحب، محمد ایان آکھدے پئے نیں کہ گوبھی دا پھل، ایہہ سنگھیا نہیں جاندا، ایہہ کھادا جاندا۔ بالکل تہاڈا جواب درست ہے۔ اور اگلا سوال دی طرف وی اسی جانے آں۔ تسی اج میرے ٹیچر بننا ہے، تسی میرے اج ٹیچر بننا ہے اور مینوں اک اک وصیت کرنی تے اک اک نصیحت کرنی ہے کہ مینوں ایسا کیہڑا کم ہے جیہڑا کرنا چاہیدا اور ایسا اک کم توں منع کرنا ہے جیہڑا مینوں نہیں کرنا چاہیدا۔ ایہہ تسی اج مینوں وصیت اک اک ضرور کرنی، تسی میرے ٹیچر بن کے نا اک اک مینوں وصیت کرنی ہے۔ ایہہ جناب ساڈا اج the topic ہے۔ اج دے ٹاپک تے امید ہے کہ تسی گل بات ضرور کرسو اور تسی تصور علی نوں ویکھ رہے ہو۔ تصور علی وی جناب اج مہربانی اوہناں دی، اوہ تشریف لے آئے نیں ساڈے کول، ایہہ اوہناں دی مہربانی سمجھیے، کیونکہ میں ایتھے بیٹھ کے بیٹھا رہنا، تصور علی نہیں ہوندا جی۔ اج کیویں آ گیا جی، ایہنوں ویلکم آکھنے آں تصور علی نوں وی، کیونکہ تصور علی دا اج موبائل اوہدے کول نہیں ہے، میرے کول ہے، اس واسطے شاید اوہ تشریف لے آیا میرے کول، اوہناں دی مہربانی۔ اچھا جناب، اک مینوں نصیحت کرنی، اک وصیت کرنی ہے، اک مینوں کم توں منع کرنا ہے، اک کم توں مینوں تسی اک لازمی میرے تے لاگو کرنا ہے کہ ایہہ کم توں ضرور کرنا ہے، اور اک کم توں مینوں منع کرنا ہے کہ ایہہ کم توں نہیں کرنا۔ ایہہ جناب تہاڈے ذمے اج دا ساڈا ٹاپک ہے، اس تے ضرور گل بات کرنا تاکہ ہری جھنڈی لال مکان، توبہ توبہ کرے انسان۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت ہے، ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ ہری جھنڈی لال مکان، توبہ توبہ کرے انسان۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے، ایہدا ضرور جواب دینا تاکہ ساڈے نالج وچ وی اضافہ ہووے۔ اج بجھارتاں دا ہی ساڈا سلسلہ جاری ہے، نال سوال وی ہوندے رہن گے کہ ہری جھنڈی لال مکان، توبہ توبہ کرے انسان۔ ایہہ ساڈا جناب اج دا سوال اگلا ہے۔ پہلے سوال دا جواب سانوں جناب مل گیا، دوسرا سوال دا کی ہے، ایہہ جناب تسی ضرور لکھ کے سینڈ کر دینا اور براڈ نوں لائک we کر دینا۔ جیہڑے لوگ نویں آ رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ نانگی آ نا وچ میدان دے لے کے جناب بجھارت دا جواب کہ ہری جھنڈی لال مکان، توبہ توبہ کرے انسان۔ جناب ساڈے نال تعداد کافی ہو گئی۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں ساریاں نوں۔ جتنے کہ براڈ تے تشریف فرما ہو رہے ہو، تہاڈا دل دی اتھاہ گہرائیاں نال شکریہ۔ تسی میری براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی دیوے۔ جناب ساڈا سوال ایہہ ہے، ایہہ ساڈی بجھارت وی ہے اور اس توں پہلے ٹاپک ہے ساڈا کہ اج تسی اک مینوں ایسی میرے استاد بن جاؤ، میرے ٹیچر بن جاؤ اور میرے ٹیچر بن کے اک ایسی مینوں مت دی گل کرنی کہ جیہڑا مینوں کم کرنا چاہیدا ہے اور اک ایسے کم توں منع کرنا ہے کہ جیہڑا مینوں کدی وی نہیں کرنا چاہیدا۔ ایہہ جناب تسی میرے اج استاد بن جاؤ اور کمنٹ باکس وچ مینوں ضرور تسی دس دینا۔ اور لال مرچ، بالکل جی تہاڈا جواب درست ہے، تہاڈا جواب درست اسی مندے ہاں۔ بالکل جی، لال مرچ ہی ہے۔ اور تسی بڑا سوہنا جواب دتا، تسی دوسرے سوال دا جواب وی دے چھڈیا۔ سانوں بڑی خوشی ہو رہی ہے، تہاڈے تے سانوں اتنی ہی توقع ہوندی ہے۔ بہرحال، تسی اک اک مینوں جناب اک وصیت کرنی، اک نصیحت کرنی، ایسا کیہڑا کم ہے جیہڑے توں مینوں رک جانا چاہیدا ہے، اور اک اوہ ایسا کیہڑا کم ہے کہ جیہڑا مینوں لازمی کرنا چاہیدا؟ جناب، اک وصیت کر دیو، اک نصیحت کر دیو۔ اجے تک تسی لکھ کے مینوں کچھ وی سینڈ نہیں کیتا، تے تہانوں اس ٹاپک تے گل بات کرنی چاہیدی تاکہ میرے نالج which اضافہ ہووے۔ اور تسی مینوں ایہہ جناب لکھ کے بھیجو گے تے جناب مینوں بڑی خوشی ہوئے گی۔ اک ایسا تسی مینوں دسنا وے کم جیہڑا مینوں لازمی کرنا چاہیدا۔ تسی میرے استاد بن جاؤ، میرے ٹیچر بن جاؤ۔ اک ایسا کم جیہڑا مینوں کرنا چاہیدا اور اک ایسا کم دسو کہ جیہڑا مینوں نہیں کرنا چاہیدا۔ کمنٹ باکس چ اپنی رائے دا اظہار کرنا۔ اور باقی پیارے دوستو، اج جیہڑا وقت چل رہیا، بڑا پرفتن دور ہے اور کھرے تے کھوٹے دی پہچان کرن واسطے بڑی جدوجہد کرنی پیندی ہے۔ تاں کچھ لوک ایسے ہوندے نیں تہاڈی زندگی وچ جیہڑے ہوندے تاں کھرے نیں، تہاڈے واسطے بڑے مخلص ہوندے نیں، لیکن تسی اپنیاں بدگمانیاں دی وجہ توں انہاں لوکاں دے نال خراب کر لیندے ہو۔ خدارا ایسا کدی وی نہیں کرنا۔ ایہہ تے میری طرفوں ہے، تسی مینوں کی آکھدے ہو؟ مینوں کہ ایسا کیہڑا کم ہے جیہڑا کرنا چاہیدا ہے تے جیہڑا نہیں کرنا چاہیدا؟ اوہ کیہڑی ایسی شے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی ہے؟ ایہہ جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اوہ کیہڑی ایسی شے ہے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی ہے؟ جناب، ایہہ ساڈی اگلا سوال ہے، ایہدا ضرور جواب دیون دی کوشش کرنا تاکہ ساڈے نالج which اضافہ ہووے، تہاڈے نالج which وی اضافہ ہووے اور تسی میرے ٹیچر بن جاؤ، میرے استاد بن جاؤ۔ اک مینوں نصیحت کرو، اک مینوں وصیت کرو۔ اوہ ایسا کیہڑا کم ہے جیہڑا مینوں چھڈ دینا چاہیدا ہے، کدی وی نہیں کرنا چاہیدا؟ اک ایسا کم دس دیو جیہڑا مینوں کرنا چاہیدا جناب، میرے توں لازمی ہو جاوے۔ ایہہ جناب ساڈا اج the topic وی ہے۔ اور اوہ کیہڑی شے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی ہے؟ بس لوگوں پہ جلدی یقین نہیں کرنا چاہیے۔ ایہہ جناب محمد فیاض عطاری صاحب، بے حد شکریہ، ویری گڈ، کیا بات ہے جی تہاڈے۔ تساں تاں میرے نا، ایہہ میں اپنے ڈائری تے لکھنے نیں، ایہہ جیہڑیاں تسی گلاں مینوں کرنیاں نیں، ایہہ میں اپنی ڈائری تے نوٹ کر لینیاں نیں، تاکہ تسی میرے اج ٹیچر ہو، اج تسی میرے استاد ہو۔ اور پاک علی فرمیندے نیں کہ اگر مینوں کسے نے اک الفاظ وی سکھایا تے اوہ میرا آقا اور میں اوہدا غلام ہاں۔ اس واسطے اوہ مینوں چاہوے تے ویچ لوے بازار وچ اور چاہوے تے مینوں اپنے کول رکھ لوے۔ ایہہ جناب پاک علی دا فرمان ہے۔ اس واسطے تسی اج میرے ٹیچر ہو، اج میرے تسی استاد ہو اور تسی اک اک مینوں نصیحت کرنی ہے۔ بس لوکاں تے جلدی یقین نہیں کرنا چاہیدا۔ ایہہ کرنا چاہیدا، ایہہ ساریاں واسطے یا میرے واسطے، ایہہ وی ضرور لکھ کے سینڈ کر دینا۔ میں کہہ رہیا کہ اک مینوں نصیحت کرو، میرے تے اک گل لاگو کر دیو کہ ایہہ کم تسی کدی وی نہیں کرنا، اور اک گل توں مینوں منع کر دیو کہ ایہہ کم تسی کدی وی نہیں کرنا، اور اک گل لاگو کر دیو کہ ایہہ کم تسی لازمی کرنا ہے۔ چلو فیر میں ویکھنا نا بھئی کیہڑا کیہدا جواب ہوندا ہے۔ اور ساڈا جناب سوال ہے، اوہ کیہڑی ایسی شے ہے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی ہے؟ ایہہ جناب ساڈا سوال ہے اور اس تے ضرور گل بات کرن دی کوشش کرنا تاکہ تہاڈا کانفیڈنس لیول جیہڑا ہے ایہہ وی ودھے اور میرا وی کانفیڈنس ودھے جناب۔ میرے یقیناً تسی جیہڑے سلجھے لوک ہو، میری براڈ تے آندے ہو، میرے یقیناً اضافہ ہوئے گا نالج which تہاڈی گفتگو کرن نال۔ تے جناب سوال ساڈا ہے کہ اوہ کیہڑی ایسی شے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی ہے؟ ایہہ جناب ساڈا سوال ہے، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ میری نالج which اضافہ ہو جاوے۔ اور خیال ٹی وی یوٹیوب چینل اس توں دوسرا چینل ہے جیہڑا کہ مونیٹائز چینل ہے، اس تے ویوز the بڑا مسئلہ ہے۔ اور پنجابی وسیب چینل، ایہہ غالباً ایہنوں وی بنائے نوں کافی دیر ہو گئی اور ایہدا واچ ٹائم گھٹ رہیا آہستہ آہستہ، حالانکہ ودھنا چاہیدا، گھٹ رہیا ہے۔ گھٹن the reason ہے کہ اگر سال توں اتے چینل چلا جاوے، فیر ہر روز دا جیہڑا واچ ٹائم کاؤنٹ ہو رہیا ہوندا ہے اس سال دے وچ، اوہ فیر اگلے سال وچ کٹنا شروع کر دیندے نیں۔ اس واسطے جناب تسی تھوڑا جیہا تعاون کرو اور خیال ٹی وی تے تشریف لے کے ضرور آ جاؤ۔ اوہدے تے جیہڑیاں ویڈیو لگدیاں نیں، انفارمیٹو ویڈیو نیں۔ اج وی میں اک اس تے ویڈیو اپلوڈ کیتی ہے کہ گل دے وچ تعویذ لٹکانا یا کہ نظر بد دے حوالے نال گل بات کیتی۔ گل وچ تعویذ لٹکانا، دم کرانا، تعویذ لینا، ایہہ جائز ہے نیں یا کہ نہیں نیں، ایہدی جناب پوری تفصیل تہانوں خیال ٹی وی یوٹیوب چینل توں مل جائے گی۔ اوتھے جا کے جناب تسی ضرور وزٹ کر لینا تاکہ ساڈے نالج which وی اضافہ ہو جائے گا اور تسی تھلے کچھ لکھو گے، کوئی ہو سکدا ہے کہ تسی ساڈی کوئی اصلاح کر دیو۔ حضرت پاک سعدی کولوں کسے نے پچھیا، سعدی رحمۃ اللہ علیہ کولوں کسے پچھیا کہ اے سعدی، توں اتنا کیویں ہو گیا، ذہین کیویں ہو گیا؟ انہاں نے فرمایا کہ کملیاں لوکاں دے کول بہہ بہہ کے۔ جناب، تسی تاں الحمدللہ سیانے ہو، ایہدا مطلب ہے کہ میں مزید ذہین ہو جاواں گا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ کال آ رہی، میں ذرا کال لے لواں۔ تسی کتے نہیں جانا، سندے رہنا، ویکھدے رہنا اپنے دوست محمد علی خضر نوں، پنجابی وسیب چینل توں۔ السلام علیکم جی۔ جی، میں وی ایہہ سوچی جاندا سی کہ تسی دوسرے موبائل تے کال کر رہے تے میں سوچ رہیا سی کہ اللہ کرے تے تسی دوسرے موبائل تے کال کر دیو، لیکن تساں کر ہی لئی۔ جی، جی حضرت جی، جی قاری صاحب۔ جی، اللہ پاک تہانوں سلامت رکھے، تسی راضی رہو، ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو۔ نویں تازی ہے کہ میں براڈ توں ہو لواں فری تے فیر تہانوں کال ملینا۔ رند اتنے گناہ نہیں کرتے جتنے پرہیزگار کرتے۔ ہاں جی، میں تہانوں ملا لینا جی کال۔ جی ٹھیک، مہربانی۔ جناب، اک دوست دی کال آئی تے میں اوہ ایس نمبر تے کر رہیا جیہڑے توں میں لائیو ہاں، لیکن اوہدی مہربانی کہ اس نمبر بدل کے کال کر لئی اور میں براڈ ڈسٹرب نہیں ہوئی۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور آج کل لوگ مخلص ہونے کا دکھاوا کرتے ہیں، ہر مخلص ہوتے نہیں ہیں، بس ہماری کوئی کمزوری کی تلاش میں ہوتے ہیں، جیسے ہی ہماری کوئی کمزوری ملتی ہے تو ہمارے ہی دشمن بن جاتے ہیں۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ اور اس دور دے وچ، اس پرفتن دور دے وچ اچھے لوگ دی تلاش کر لینی، میں سمجھنا کہ بڑا وڈا ہنر ہے، ایہہ اللہ دی بڑی وڈی عطا ہے۔ اج کل لوگ بالکل جی مخلص نہیں ہوندے اور مخلص ہون دا ڈرامہ کر رہے ہوندے نیں۔ اک دفعہ انج ہویا کہ اک بندے نے نا بڑا بہترین تے بڑا عابداں والا، یعنی کہ عبادت گزار لوکاں والا لباس پا کے نا تے جھانسہ دے کے اک جانور نوں پکڑ لیا۔ اس جانور نے فیر اللہ دی بارگاہ چ عرض کیتی، یا رب العزت، انہاں نوں کہو کہ یا تاں اپنا لباس بدل لون تے یا ایہہ کاروبار بدل لون۔ اسے طریقے اج کل جیہڑے لوگ نیں، ویکھن نوں تہانوں علامہ لگن گے، افہامہ لگن گے، بڑے پرہیزگار لگن گے، لیکن ہوئے گا انج، انہاں دے اندر جیہڑے نیں اوہ شیطان دے ڈیرے ہونے نیں اور انہاں نے اس طریقے دے نال آپ کمزوری تلاش کرن دی ایہو جیہے لوگ کوشش کردے نیں، جیہڑے دکھاوا وی کردے نیں۔ میرے نال کافی سارے اس طریقے دے مطلب ہو چکے نیں، کمپٹیشن ہو چکے نیں۔ میرے سامنے لوگ آنا، انہاں دی میں بڑی عزت کر رہیا ہوندا سوں، لیکن انہاں نے سامنے جدوں میرے گل رکھنی تے یقین کرو کہ انہاں دی عزت اتنی میری نظر وچ گر جانی۔ دو بندیاں نوں تسی ہمیشہ یاد رکھنا ہے۔ اک اوہ بندہ کہ جیہڑا تہاڈے ملن توں پہلے تہاڈے کاروبار دے متعلق پچھے کہ تسی کم کی کردے ہو، اس بندے کول ہرگز بچ کے رہنا۔ اوہدی وجہ ایہہ ہوندی کہ اوہ تہانوں کم پچھ کے نا، تہانوں کم دے حساب نال تہاڈی عزت کرنا چاہ رہیا ہوندا ہے۔ اگرچہ تے تسی کوئی نکل آئے، کوئی آفیسر نکل آئے، کوئی سرکاری ملازم نکل آئے، یا کہ کوئی تسی عہدیدار نکل آئے، تے فیر تے تہاڈی بڑی رسپیکٹ ہونی ہے۔ فیر تے تہانوں اپنی چارپائی دے سجے پاسے بٹھایا جانا ہے اور ون پونے کھانے وی کھوائے جانے نیں اور ون پونی تہاڈے نال گفتگو کیتی جانی ہے۔ اور اگر جے تسی کوئی کسے وڈے عہدے دے نال منسلک نہ ہوئے، تے فیر تہاڈا جیہڑا حال ہونا ہے، ایہہ تسی محسوس کر لینا۔ کدی کوئی جیہڑا بندے دے کول تسی جاندے ہو، کسے کم واسطے جاندے ہو یا اوہنوں ملن واسطے جاندے ہو، تے تہاڈے تے پہلا سوال اوہ ایہہ کرے کہ تسی کم کی کردے ہو، تے سمجھ جانا کہ کم دے حساب نال اوہ تہانوں عزت دینا چاہ رہیا، اوہ تہاڈی عزت کرنا چاہ رہیا۔ ایہو جیہی عزت، عزت نہیں ہوندی۔ ایہو جیہی عزت جیہڑے لوگ کر رہے ہوندے نیں، اوہ بڑے ہی منافق قسم دے لوگ ہوندے نیں۔ اوہ تہاڈے کم دی عزت کر رہے ہوندے نیں، تہاڈے پیسے نوں سلام کر رہے ہوندے نیں، تہاڈے وڈے عہدے نوں سلام کر رہے ہوندے نیں۔ تہاڈا عہدہ چلا گیا تے سمجھو انہاں دی نظر چ تہاڈی عزت وی چلی گئی۔ ایہہ بالکل جناب پکی ٹکی گل ہے۔ ایہو جیہے لوگاں دے نال کدی وی، کدی زندگی دے وچ جناب تہاڈا واسطہ پوے، انہاں دی گفتگو تے لازمی غور رکھنا ہے کہ سب توں پہلے، بیٹھن توں پہلے اگر اوہ تہاڈے کول پچھدے نیں کہ تسی کم کی کردے ہو، تے سمجھ جانا کہ ایہہ بندہ کم دے حساب نال تہانوں عزت دینا چاہ رہیا۔ اور عزت اوہ بندہ ہی دے سکدا جیہدے کول کوئی عزت دار ہووے تے جیہدے کول کوئی عزت وی ہووے۔ باقی تسی جناب ایرے غیرے نتھو خیرے دے کول عزت دی توقع بالکل نہیں رکھنی۔ اور کسے دے واسطے اتنا وی نہ تسی کسے نوں میسر آ جاؤ کہ تہانوں فضول ہی سمجھ لوے۔ ایہہ وی جناب میری نصیحت ہے، میری وصیت ہے۔ اور مینوں تسی استاد بن کے اک اک وصیت مزید میرے واسطے نصیحت کرو۔ مینوں ایسا کیہڑا کم نہیں جیہڑا نہیں کرنا چاہیدا؟ بھائی محمد فیاض عطاری صاحب نے فرمایا، محمد ایان عطاری نے فرمایا کہ ہر بندے اتے جلدی یقین نہیں کر لینا چاہیدا۔ ایہہ اوہناں نے ٹھیک فرمایا۔ ایہہ میں اپنی دل دی ڈائری دے اتے الفاظ تحریر کر لئے نیں، اور تسی کی آکھدے ہو، باقی لوک کی آکھدے ہو، تسی وی جناب لکھ کے ضرور سینڈ کر دینا تاکہ میں اوہناں دے اتے عمل کر سکاں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ آج کل لوگ مخلص ہونے کا دکھاوا کرتے ہیں۔ بالکل جناب، مخلص ہون دا دکھاوا کردے نیں اور ہوندے نہیں نیں حقیقت وچ۔ بہرحال، اوہ کبیرا اک شاعر ہویا، اوہدی جھونپڑی نا قصائیاں دے کول سی، جتھے قصائی ڈنگر حلال کردے ہن تے نال جھونپڑی ہے۔ اوہ فیر صبح صبح ڈنگر حلال کرن نا تے اوہدا جیہڑا خون ہے نا جھونپڑی چ آ جاوے۔ اوہ کبیرا جدوں صبح صبح ویکھے، اوہ بڑا آوازار ہووے بھئی صبح صبح مینوں خون ویکھن نوں ملدا ہے۔ تے شعر اوہنے اک پڑھیا کہ واہ رے کبیرا، تیری جھونپڑی سرکٹوں کے پاس، تے خاموش ہو گیا۔ واہوا دیر خاموش رہن توں بعد فیر آپے ہی کہندا ہے، جو کرے گا وہی بھرے گا، توں کیوں رہنا ہے اداس؟ بالکل جناب، جیہڑا کرے گا وہی بھرے گا۔ تہانوں اداسی نہیں لینی چاہیدی، لیکن ایہو جیہے بندیاں دے اتے ضرور غور رکھنا چاہیدا۔ سوال ساڈا کی آ جناب؟ اوہ کیہڑی ایسی شے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی ہے جناب؟ ایہہ ساڈا سوال سی تے جواب دیون دی ضرور کوشش کر لینا۔ اور جبہ دستار فقیری نہیں، جبہ دستار فقیری نہیں، وقتی کردار فقیری نہیں، مونڈھے تے بھار فقیری نہیں، اچی شلوار فقیری نہیں، سینے وچ بغض رسول ہووے، جبے دستاراں کس کھاتے؟ جے یار دے نام توں واریے نہ، مڑ کوٹھیاں کاراں کس کھاتے؟ نت روپ عجیب وٹاندے نیں، سچ بولیے تاں لک جاندے نیں۔ جیہدے نام دا صدقہ کھاندے نیں، اوہنوں اپنے ورگا آہندے نیں۔ مت ماری گئی اے ملاں دی، سرکار دے ساہویں کنج ویسیں؟ او جیہدا کلمہ پڑھیاں پاک ہویا، اس یار دے ساہویں کنج ویسیں؟ جیہدا کلمہ پڑھیاں پاک ہویا، اس یار دے ساہویں کنج ویسیں؟ جناب، سوال میرا ایہہ کہ کیہڑی شے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی ہے؟ ایہہ جناب، تسی اگر جواب آندا ہووے تے ضرور سینڈ کر دینا۔ براڈ تے لوک کیوں گھٹ آ رہے نیں، اس گل دا وی مینوں نہیں سمجھ آ رہی۔ بہرحال، جیہڑے آ رہے نیں ساریاں نوں جی آیاں، تے جیہڑے نہیں آ رہے اوہناں دے واسطے جناب لمحہ فکریہ ہے کہ جناب اوہ وی تشریف لے آون اگر فری ہن تے۔ اگر جے بزی ہن تے فیر کوئی مسئلہ نہیں۔ ہر بندے دے دماغ وچ اک گل ہے، کدی میں 8 وجے آ جانا براڈ تے، کدی 8:30 وجے۔ اجے تک 8 وج کے 32 منٹ ہن ہوئے نیں، ہو سکدا ہے کہ کوئی نہ کوئی بندہ مزید وی تشریف لے آوے۔ اور پنجابی بس، اچھا، اک میں تہانوں گل دس دیواں۔ اک بندے نے نا بلب بناون دی کوشش کیتی، 9999 مرتبہ اوہنے بلب وچ ناکام رہ گیا، اوہدے کولوں بلب نہیں بنایا گیا۔ اور فیر اوہ اک واری کامیاب ہو گیا۔ اوہ لوکاں اوہدے کول پچھیا بھئی توں اتنا ناکام ہویا ہے، اتنا تیرے ڈی موٹیویٹ ہویا ہے، توں فیر وی اکے کم نوں لگا رہیا ہے۔ اس آکھیا جی میں تجربہ کیتا ہے کہ 9999 واری بلب ایہناں طریقے نال بنایا ہی نہیں جا سکدا۔ بلب جناب اس طریقے بننا ہے جیہڑا ہن طریقہ مینوں لبھا ہے۔ جاوید اقبال صاحب بہاولپور دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں جاوید بھائی بالکل ہمیشہ دی طرح خیر عافیت نال ہاں، خوش باش ہاں، تندرست ہاں، تکڑا تازہ مست ڈنڈ ہاں، اور دعا کرنا کہ اللہ پاک تہانوں تے تہاڈے لواحقین نوں، اللہ پاک تے تہانوں، تہاڈے بچیاں نوں، ماں باپ نوں، بھیناں بھائیاں نوں، ہمسایاں نوں، ساریاں نوں سلامت رکھے۔ اور تسی اسے طریقے ساڈی براڈ تے آ کے اپنے دکھ سکھ ساڈے نال سانجھے کردے رہو۔ سوال ساڈا جاوید اقبال بھائی ایہہ کہ کیہڑی ایسی شے ہے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی ہے؟ ایہہ جناب ساڈا سوال ہے۔ اور ٹاپک ساڈا اج دا ایہہ ہے کہ تسی میرے استاد ہو، تسی اک مینوں نصیحت کرنی ہے، اک مینوں وصیت کرنی ہے۔ نصیحت ایسی کرنی ہے کہ اوہ کم مینوں زندگی چ نہیں کرنا چاہیدا۔ وصیت ایہہ کرنی کہ اوہ مینوں کم لازمی کرنا چاہیدا۔ ایہہ جناب دو گلاں تہاڈے ذمے نیں۔ تسی اج میرے ٹیچر بن جاؤ، اج میرے استاد بن جاؤ۔ محمد آصف صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان۔ محمد آصف صاحب، بے حد شکریہ، تسی میری براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا۔ اج دا جیہڑا ساڈا ٹاپک ہے، اوہ جناب ساڈا ٹاپک ہے، اج دے تسی ڈیٹ وچ میرے ٹیچر ہو۔ اک مینوں نصیحت کر دیو، اک وصیت کر دیو۔ نصیحت ایسی کرنی کہ جیہڑا میں زندگی چ کوئی کم نہ کراں، وصیت ایسی کرنی کہ جیہڑا مینوں ہر اوہ کم لازمی کرنا چاہیدا۔ ایہہ جناب تسی مینوں اج، مطلب اک مت دینی ہے، اک کم توں روکنا ہے۔ ایہہ جناب تسی اج تہاڈے ذمے۔ اور سوال میرا ایہہ ہے کہ اوہ کیہڑی ایسی شے ہے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی ہے؟ ایہہ جناب میرا سوال ہے۔ میں مزید شعر وی پیش کرنے نیں، شعر وی سنو تے لطف اندوز ہووو۔ جا رہے ہیں تو تھوڑا، ہاں جی، لے لے۔ جناب، السلام علیکم اسامہ بھائی، اسامہ ملک صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے تشریف فرما ہوئے، کافی دناں توں بعد تہاڈی زیارت کرن دا موقع ملیا۔ اللہ پاک تہانوں خوش رکھے۔ بھائی، کیسے مزاج ہیں؟ میں بالکل خیریت نال ہاں، الحمدللہ، اللہ پاک دی بے حد کرم نوازی ہے کہ میں الحمدللہ ٹھیک ٹھاک ہاں، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، اور تہاڈے سارے جنہاں دا تہاڈے نال تعلق وی ہے، جیہڑے تہاڈے نال دو ہتھاں نال سلام وی جنہاں نے لیا ہے، میری دعا ہے کہ اللہ پاک انہاں نوں وی سلامت رکھے، پوری امت مسلمہ نوں سلامت رکھے، اور امت مسلمہ نوں اللہ کریم سدا سلامت رکھے۔ بے حد شکریہ۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملاں را رہنما۔ بے حد شکریہ جناب۔ ٹر گئے یار سیانے لوک بیبا، پپلاں تھلے حقے رہ گئے۔ اولیاء کرام جیہڑے نیں، اولیاء کرام نے جتنے دین دا کم کیتا ہے، ایویں کسے مولوی نے، کسے ملا نے نہیں کیتا۔ اور اج ملا جیہڑا ہے چوڑا ہو کے اپنی مسند تے وی بیٹھا ہے اور اپنے من گھڑت کہانیاں، من گھڑت عملیات، من گھڑت تاویلاں وی دے رہیا ہے۔ تے جناب، اولیاء کرام دا جیہڑا فیض آ، اوہنوں کیش کر رہیا ہے اج بہہ کے مولوی، اور اوہنوں ہی فیر جناب ٹارگٹ وی کر رہیا ہے، اولیاء کرام دی شان وچ گستاخیاں وی کر رہیا ہے۔ ایہہ ناجائز کم ہے جناب۔ اج اسامہ ملک صاحب، تسی میرے ٹیچر بن جاؤ، اج تسی میرے استاد ہو، اور اک مینوں ایسی نصیحت کرنی کہ جیہڑا مینوں زندگی وچ کم نہیں کرنا چاہیدا، اک ایسی وصیت کرنی کہ جیہڑا مینوں اپنے اتے لاگو کر لینا چاہیدا ہے۔ ایہہ جناب تہاڈے ذمے اج میری ڈیوٹی ہے۔ اور سوال میرا ایہہ ہے کہ ایسی کیہڑی شے ہے جیہڑی دن وچ اک واری تے رات وچ دو واری آندی؟ جناب، ایہہ سوال ہے۔ اور اک مینوں نصیحت ایسی کرنی کہ جیہڑا مینوں زندگی وچ ایہہ کم نہیں کرنا چاہیدا، اور اک ایسی وصیت کرنی ہے کہ جیہڑا مینوں زندگی وچ اس کم نوں جناب لازمی کرنا چاہیدا۔ ایہہ جناب اج تسی میرے تے مہربانی فرمانی ہے۔ میں پہلے وی پاک علی دا فرمان سنا چکا کہ مولا علی علیہ السلام نے فرمایا کہ جن نے مینوں اک الفاظ وی سکھایا، اوہ میرا آقا اور میں اوہدا غلام ہاں، اوہ مینوں چاہوے تے ویچ دیوے، چاہوے تے رکھ لوے۔ ایہہ جناب پاک علی دا فرمان ہے۔ اسے طریقے اج سارے دوست، تسی میرے ٹیچر ہو، مینوں اک وصیت کر دیو تے اک نصیحت کر دیو، تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ ساڈا اج the topic ہے۔ بس جھوٹ نہیں بولنا اور رزق حلال کمانا ہے۔ عثمان ملک صاحب آکھدے پئے نیں، بالکل جناب، جھوٹ نہیں بولنا تے رزق حلال۔ میں اپنی ایہہ دل دی تختی دے اتے ایہہ میں لکھ رہیا جناب، ایہہ جملے سارے، جیہڑے جیہڑے لوک، بھائی محمد فیاض عطاری صاحب نے مینوں اک وصیت کیتی کہ جلدی کسے تے یقین نہیں کرنا چاہیدا، ایہہ وی مینوں دل دی تختی تے میں لکھ دتا ہے۔ اور اسامہ ملک صاحب نے اکے جملے دے وچ دو گلاں توں مینوں منع کر دتا وے کہ بس جھوٹ نہیں بولنا چاہیدا اور رزق حلال کمانا چاہیدا۔ مطلب رزق حلال نوں میں اپنی زندگی وچ میں پہلے توں اپلائی، مطلب لاگو کیتا ہویا ہے اس چیز نوں، اور کوشش ہوندی ہے کہ میں جھوٹ وی نہ بولاں، اور میری حتی الوسع کوشش ہوندی۔ جیہڑے ساڈے وس وچ کم نیں، اوہ تاں سانوں کرنے چاہیدے نیں۔ اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش اور سلامت رکھے، آمین یا رب العالمین۔ اللہ کریم تہاڈی دعا قبول فرماوے۔ اگر دنیا دے وچ دنیا نوں 1 منٹ دے اندر بدلنا چاہ رہے ہو، اک بندہ میں تہاڈے ذمے لا دینا، اوہنوں سدھا کر لو، پوری دنیا 1 منٹ دے اندر بدلی جا سکدی ہے۔ اور جیہڑا بندہ میں تہاڈے ذمے لانا ہے، اوہ تسی خود ہی ہو۔ خود نوں تسی جدوں بدل لوو گے، ہر بندہ اپنے ذمے خود نوں لا لوے کہ بدل دینا جناب اسی، اسی اس نوں بدل لینا، تسی ویکھ لینا، 1 منٹ دے اندر پوری دنیا دا پورا نظام بدلیا جا سکدا ہے۔ لیکن اس طریقے کرن واسطے کوئی تیار نہیں۔ اور اپنے واسطے جو گل ہوندی ہے، اپنی لکھاں غلطیاں دے ہون دے باوجود اپنے نال اسی پیار کردے ہاں، اور دوسریاں دی غلطی نہ وی ہووے، دوسریاں دی غلط فہمی دی وجہ، دوسریاں دی وجہ، مطلب دوسریاں دے اتے غلط فہمی دے شکار اسی ہو کے دوسریاں دے نوں اسی جناب زندگی بھر بھلانا چھڈ دینے ہاں۔ تے صحیح کہا، بالکل جناب۔ بھائی اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ تسی اک دانشور بندے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈے علم وچ، عقل وچ برکتاں عطا فرماوے۔ اور ولیاں ول جو رستے جاندے، اودھر نہیں بدبختے جاندے۔ ولیاں دے دروازے اتے 100 دے قاتل بخشے جاندے۔ پر اک گل دا خیال رکھیں کہ ریت دی کندھ تے چھت نہ رکھیں تے دو بیڑیاں تے لت نہ رکھیں۔ ولیاں نال توں متھا لا کے ننگی تار تے ہتھ نہ رکھیں۔ اور رب ولی نوں طاقت بخشی اے، طوفان دا رخ پرتا سکدا اے۔ اکھ جھمکن تے وی چر لگدا اے، ایہہ پہلو تخت لیا سکدا اے۔ سگ ولیاں دا قرآن آکھے، سونہہ رب دی جنت جا سکدا اے۔ میری کنڈ تے ہتھ اے پنج تن دا، کنڈ کون خضر دی لا سکدا اے۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ ملک صاحب، تسی تشریف فرما ہوئے۔ اور براڈ دن بدن تھلے جا رہی، واچ ٹائم نہیں ودھ رہیا، واچ ٹائم گھٹ رہیا ہے، کیونکہ چینل بنائے نوں، اس چینل نوں 5 سال تاں غالباً ہو ہی گئے نیں۔ اور جدوں سال توں اتے چینل جاندا ہے نا، فیر ہوندا ایہہ سین ہوندا ہے کہ جناب چینل دا اگلا واچ ٹائم تھوڑا تھوڑا گھٹنا نال شروع ہو جاندا ہے۔ میری پیاری بہناں محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اوہ تشریف فرما ہوئیاں نیں، آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ، بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ میرے سب بھائیوں کو میری طرف سے السلام علیکم، امید کرتی ہوں سب خیریت سے ہوں گے۔ جناب، بالکل جی میری پیاری بہناں، جیہدے پچھے تہاڈیاں بہناں دیاں دعاواں ہون، ماں دی دعا ہووے، بہن دی دعا ہووے، بھائیاں دی دعا ہووے، تے جناب اوہ کس طریقے بھلا ہے کہ اوہ مطلب کمزور کیویں ہو سکدا ہے؟ تہاڈیاں دعاواں دے نال اسیں بالکل سلامت ہاں، خوش باش ہاں، راضی بازی ہاں اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی جی رہے ہاں۔ اور میری دعا ہے کہ اللہ پاک میری پیاری بہن نوں ہمیشہ سلامت رکھے۔ بالکل جناب، اولیاء کرام دی شان وچ میں اک دو شعر وی ہور پیش کرنے نیں اور نسبت دی گل وی کرنی ہے اج۔ اج نسبت دی گل سنو گے تاں تسیں ان شاء اللہ تعالیٰ راضی ہو جاؤ گے، لیکن اس توں پہلے اک لطیفہ وی ہے میرے کول، اوہ وی ضرور سماعت کردے جانا۔ اک بندہ کدو ویچ رہیا نا، کدو۔ ہماری طرف سے اس بہن کو وعلیکم السلام۔ جاوید اقبال صاحب بہاولپور دے نال جنہاں دا تعلق ہے، اوہ باجی صغریٰ بتول صاحبہ نوں سلام دا جواب دے رہے نیں۔ بے حد شکریہ جاوید اقبال بھائی، اللہ پاک تہانوں۔ اچھا، اک گل میری نوٹ کر لینا، تسیں کسے دی عزت نوں عزت دی نگاہ نال ویکھو۔ میرے کول تحریر کرا لو، تہاڈی عزت نوں کدی گندی نگاہ نال نہیں ویکھیا جائے گا۔ ایہہ اصول ہے۔ کسے دی دھی نوں، کسے دی بھین نوں، کسے دی ماں نوں اگر تسیں اپنے شیشے چ رکھ کے نا، نظر دے شیشے، اس انداز نال ویکھو کہ میری ماں ہے، میری بھین ہے، ایہہ میری بیٹی ہے، تے تسیں سوچ نہیں سکدے، فیر آسانی نال سوں جاؤ۔ فیر تہاڈی عزت نوں کوئی نہیں ویکھے گا، اور تہاڈی اگر عزت نوں کوئی ویکھے گا تے دھی بھین دی نظر نال ہی اوہ ویکھے گا جناب۔ بالکل، ایہہ میری گل جیہڑی ہے پکی ٹھکی، بڑی پڑھی لکھی گل ہے، اس تے ضرور غور کرنا۔ میں نسبت دی گل وی کرنا چاہ رہیا۔ اور میں چینل دے حوالے نال خیال ٹی وی یوٹیوب چینل تے وی کدی کدی ضرور وزٹ کیتا کرو۔ جیسی کرنی ویسی بھرنی، نہ مانے تے کر کے دیکھو۔ بالکل جناب اسامہ ملک صاحب، اسے طریقے گل ہے جناب، جیسی کرنی ویسی بھرنی، جنت بھی ہے دوزخ بھی ہے، نہ مانو تے مر کے دیکھو۔ بالکل جی، اسے طریقے، جیسی کرنی ویسی بھرنی، نہ مانو تو کر کے دیکھو، جنت بھی ہے دوزخ بھی ہے، نہ مانو تو مر کے دیکھو۔ اسامہ ملک صاحب، بے پناہ شکریہ۔ تسیں وی کسے بزرگ دے مطلب فیض یافتہ ہو، کیونکہ ولیاں دے کول جیہڑے بہندے نیں نا، اوہی فیر انسان بندے نیں، اوہی ایماندار لوک بندے نیں اور انہاں دے اندر غیرت ایمانی زندہ رہندی۔ ہر مولوی ولی نہیں ہوندا، لیکن ہر ولی مولوی ضرور ہوندا ہے۔ ایہہ گل میری اج تسیں یاد رکھ لینا، ہر مولوی ولی نہیں ہوندا تے ہر ولی مولوی ضرور ہوندا ہے۔ ایہہ تسیں جناب میری گل نوں پلے کھچ کے بنھ لینا۔ اولیاء کرام دی شان دے اندر بھونکن والا جیہڑا ہے، اوہ مولوی تاں ہو سکدا ہے، اوہ نہ اس دنیا جوگا رہ گیا، نہ آخرت جوگا رہ گیا، کیونکہ جنہوں عزتاں اللہ دیوے، اوہدے نال فیر بغض بنانا سدھی سدھی اللہ پاک دے نال دشمنی ہے۔ اگر میں اج کسے دے گھر مہمان چلا جاواں یا کوئی میرے گھر مہمان آ جاوے تے میرے مہمان دی کوئی بندہ وی اگر اوہدے نال بدتمیزی کرے تے ایہہ مہمان دی اوہ بدتمیزی، مطلب اوہ بے عزتی نہیں ہو رہی ہوندی، اوہ میزبان دی ہو رہی ہوندی جیہدے کول اوہ ہوندا ہے۔ اور اولیاء کرام نوں اللہ نے ولی بنایا ہے، نہ توں بنایا، نہ کوئی میں بنایا ہے۔ اور ایہہ اللہ دی ربوبیت نال سدھی سدھی چھیڑ خانی ہے۔ پہلے وی بابے دے خلاف اک بولیا سی، ہے سی اوہ فرشتیاں دا سردار، نام سی اوہدا عزازیل، اور بڑی جدوجہد توں بعد اوہ خزانچی بنیا سی جنت دا۔ فرشتیاں دا سردار، ایلچی بنیا سی، خزانچی بنیا جنت دا۔ لیکن جدوں اللہ پاک نے فرمایا کہ ہن اس طریقے کر، اور سامنے میں اک بابے دا بت بنایا، پتلا بنایا، ایہنوں ذرا ویکھنا۔ ساریاں فرشتیاں ویکھیا، سارے فرشتے آکھن لگ پئے، سبحان اللہ، ماشاء اللہ، بابا تاں بڑا سوہنا ہے۔ لیکن عزازیل اوتھوں ہی مخالفت شروع کر دتی۔ عزازیل آکھن لگ پیا کہ ٹھیک ہے، سوہنا تاں ہے، لیکن بولدا تاں ہے کوئی نہیں۔ یعنی کہ انہاں دے دماغ دے وچ اوہنے پہلا ایہہ گند بھرن دی کوشش کیتی، انہاں نے گند پھینکن دی کوشش کیتی۔ جیہڑے ایہو جیہے لوک ہوندے نیں، ایہہ تہاڈے ایمان دے اتے کیچڑ پھینک رہے ہوندے نیں۔ اگاں ہن بچنا اساں ہوندا ہے کہ اسیں ایہدے کیچڑ توں کتنے ڈیفیکٹ ہوئے ہاں، کتنا سارا کیچڑ دے اسیں زیر سایہ آ گئے ہاں۔ اسے طریقے اس فرشتے نے، اودوں فرشتہ، اودوں، اج نہیں، عزازیل نامی فرشتے نے باقی فرشتیاں نوں وسوسے چ ڈالن دی کوشش کیتی کہ ٹھیک اے بابا، سوہنا تے ہے، لیکن بولدا تے ہے کوئی نہ۔ اللہ پاک نے فرمایا، ویکھو ہنے بولے گا۔ اللہ نے اپنی قدرت رکھی بابے آدم دے اندر، تے بابے آدم نے اکھاں کھولیاں۔ جدوں بابے آدم نے اکھاں کھولیاں، عرش دے پاوے اتے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام مبارک ویکھیا۔ فتنوں کا دور ہے بھائی جان، بالکل جناب، فتنیاں دا دور اے۔ تے انہاں نے جدوں نام مبارک ویکھیا تے سوال کیتا، یا رب العزت، میں کون ہاں؟ اللہ نے فرمایا، توں ہیں انساناں دا باپ۔ فیر سوال کیتا، یا اللہ، باپ پہلے ہوندے نیں کہ بیٹے پہلے ہوندے نیں؟ اللہ نے فرمایا، بیٹے پہلے ہوندے نیں۔ تے حضرت آدم نے فیر عرض کیتی، یا رب العزت، اگر بیٹے پہلے ہوندے نیں تے ایہہ نام کیندا لکھ کے بیٹھا ہیں؟ اللہ پاک نے فرمایا، آدم، اسے واسطے تے تینوں بنایا اے، اسے واسطے تے تینوں بنایا اے، اس نام دے صدقے تے تینوں میں بنایا اے۔ محمد رسول اللہ، تسی اپنے ناز کرو، اپنی زندگی تے فخر کرو، اپنے امتی ہون تے فخر کرو کہ اسی سرکار دو عالم دے امتی ہاں، نور مجسم دے اسی امتی ہاں، ورنہ پہلیاں امتاں دے کردار اپنے جتے گندے نہیں آن، لیکن اللہ نے انہاں نوں باندر بنا چھڈیا۔ ساڈے کردار وی انہاں توں زیادہ، مطلب اوہ ہفتے وچ پورا ہفتہ ہی عبادت کردے ہن، اک دن روزی کمائندے ہن، اور اک دن انہاں نے تھوڑی جہی خیانت کیتی اے تے اللہ نے باندر بنا چھڈے۔ اسی اپنی کیوں نہ فخر کریے؟ سرکار دو عالم دی امت ہوون تے اسی کیوں نہ فخر کریے؟ اک تہاڈے نال اگلا سوال کہ حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی اک والدہ دا نام اے آمنہ پاک، دوسری والدہ، رضاعی والدہ دا نام اے حلیمہ پاک، اور تیسری والدہ دا کی نام اے؟ ایہہ وی جناب ضرور لکھ کے تسی سینڈ کر دینا تاکہ میرے نالج which اضافہ ہووے۔ اور میرا جناب اج دا سوال اے کہ تسی سارے میرے ٹیچر ہو، مطلب اج تسی میرے استاد ہو، اور تسی اک اک مینوں نصیحت کرنی، اک اک وصیت کرنی کہ مینوں ایہہ کم نہیں کرنا چاہیدا تے ایہہ کم زندگی وچ لازمی کرنا چاہیدا اے، جیہدے وچ مینوں اسامہ ملک صاحب نے نصیحت وی کیتی، وصیت وی کیتی۔ انہاں نے فرمایا کہ تسی جھوٹ، مطلب جھوٹ انسان نوں نہیں بولنا چاہیدا اور رزق حلال کھانا چاہیدا۔ مینوں بڑی اچھی گل پسند آئی اے، میں اوہ دل دی ڈائری اتے لکھ لئی۔ محمد فیاض عطاری صاحب نے فرمایا اے کہ کسے تے جلدی یقین نہیں کرنا چاہیدا۔ بالکل جناب، ایہہ وی میں دل دی ڈائری اتے گل نوں لکھ لیا۔ تسی باقی لوک کی آکھدے ہو کہ مینوں کی نہیں کرنا چاہیدا زندگی وچ؟ تسی وی اک اک مینوں نصیحت کر دیو، اک اک وصیت کر دیو، تاکہ میرا براڈ تے بہنا جناب میرے کم آ جاوے۔ اور الحمدللہ بڑا فخر اے، بڑا ناز اے مینوں مقدراں تے۔ نعت خوان جو عرب دے ڈھول دا ہاں، لگے تخت سکندری ہیچ مینوں۔ چڑھ کے جدن سٹیج تے بولدا ہاں اور دنیا میرے چہرے ول ویکھدی اے۔ نعت واسطے لب جدوں کھولدا واں، ایہہ بڑا ہی کرم لجپال دا اے، سوہنا آ جاندا اے جدوں ڈولدا واں۔ بالکل جناب، اللہ پاک دے جتنے شکر ادا کریے اتنے گھٹ نیں۔ اوہنے رزق دتا وے، رزق اوہنے مینوں عطا فرمایا، حلال رزق، تھوڑا سہی لیکن برکت والا رزق۔ گھنا رزق تاں قارون کول وی آ نا، لیکن برکت نہیں آئی۔ فیر قارون ہویا کہ اسے رزق دے وبال وچ پھس گیا، جنہوں زمین نگل لیا۔ اور اج وی اگر کوئی خزانے برآمد ہوندے نیں زمین وچوں، تے اوہ قارون دے ہی ہو سکدے نیں۔ تیرے تے میرے رکھے ہوئے خزانے نہیں نیں۔ اتنا وڈا امیر آ، لیکن دنیا دے نقشے توں مٹ گیا۔ اور مٹ گئے، مٹتے ہیں، مٹ جائیں گے آقا تیرے نام مٹانے والے۔ بالکل جناب، مٹ گیا دنیا توں، کوئی شے نہ رہ گئی اوہدے پلے۔ اور راہندی دنیا تیکر اوہنوں اگر یاد کیتا گیا تے گندیاں لفظاں نال یاد کیتا جانا، چنگیاں لفظاں نال اوہنوں کسے وی یاد نہیں کرنا۔ اس واسطے جناب اپنا نام وی پیدا کرو اور ایسے ایسے کم کر جاؤ کہ مرن توں بعد تہانوں لوک ایہہ نہ آکھن چنگا ہو گیا، دنیا توں چلا گیا، جان چھٹی، انج نہ آکھن۔ انج آکھن کہ دنیا تے جتنی دیر جیویا، بڑا سوہنا ہو کے جیویا۔ جناب، میرا جیہڑا یوٹیوب چینل خیال ٹی وی ہے، الحمدللہ کافی لوک نیں اس تے، اور 8000 توں زیادہ لوک نیں، مطلب سبسکرائبر نیں، لیکن جیہڑے ویوز نیں نا، اوہ نہ ہون دے برابر۔ اگر کسی کو چھوڑنا ہو تو وجہ بتا کر چھوڑنا، وجہ بتا کر نہیں، یہ ہے میری نصیحت۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ کسے نوں چھڈنا ہووے تے اوہنوں وجہ دس کے چھڈنا چاہیدا ہے۔ ویسے تاں چھڈن دی نوبت ہی نہیں آندی، وجہ نہ ہووے کوئی تاں۔ جناب، وجہ دے نال ہی بندے چھڈدے نیں۔ آئے ہائے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ تبسم جی، تہانوں اسی ویلکم وی آکھنے آں اوکاڑے دی سرزمین دے نال۔ تبسم جی دا تعلق ہے اور ساڈے بڑے پرانے ویور نیں، اج براڈ تے آئے نیں۔ تہانوں جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ بندہ کدو ویچ رہیا نا، کدو مرجھا گئے۔ ہن مرجھایاں کدواں نوں دوسرے دن پانی لا رہیا ہے، پانی وی لا رہیا ہے تے نال اوہناں نوں کہہ رہیا ہے کہ ٹھیک ہے، نہ وکو، ہوش تاں پھڑو۔ چلو وکو بھاویں نہ ہی، ہوش تاں پھڑو۔ جناب، تھوڑا جیہا ہوش میرے نال پھڑو اور اک واری چینل نوں ضرور وزٹ کرو، خیال ٹی وی نوں۔ تھکا میں خیر نہیں ہاں، کیونکہ ایہہ پکھا چل رہیا نا، پکھے دا کم ہے چلنا۔ ایہنے مینوں اج تک نہیں آکھیا بھئی میں تھک گیا۔ تے میں جیہڑا کسے کم واسطے بنیا نا بندہ، اوہنے اوہ کم کردے رہنا ہے۔ تھکاوٹ نہیں ہوئی، لیکن میں چاہنا کہ میں اک بالکل نا جی، تہانوں ایہہ کہہ سکنا کہ ذریعہ معاش میرا اک لو فیملی نال میرا تعلق ہے، مڈل کلاس فیملی نال، اور میں چاہنا کہ میں اس یوٹیوب توں ہی کماواں اور میرا شوق وی پورا ہوندا رہوے۔ اگر جے تسی خیال ٹی وی تے تشریف لے کے آ سکدے ہو تے اک اک ویڈیو ویکھن نال کوئی وی تہاڈا نقصان نہیں ہونا، تہاڈے بھائی دا کافی فائدہ ہو جانا ہے۔ اج دی براڈ اتنے تک ہی آہی، مینوں امید ہے کہ تسی خیر عافیت نال اج دی براڈ تسی انجوائے کیتی ہونی۔ ان شاء اللہ تعالیٰ کل رات 8 بجے نواں پروگرام لے کے، نویاں گلاں باتاں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں یاد رکھنا، اوہنوں وی جا کے ضرور وزٹ کرنا۔ اور پنجابی وسیب تہاڈا اپنا چینل ہے، ایہدے اُتے وی ضرور تشریف لے کے آیا کرو۔ تہاڈے آون نال یقین جانو دل خوش ہو جاندا، تہاڈی زیارت ہوندی ہے اور دل باغ باغ، سارا دن تھکاوٹ دور ہو جاندی۔ اجازت چاہیدی ہے۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔ آ رہے ہیں، اک منٹ۔